امیہ آندہ بلال وجہ کیے کل کیے میں تینوں اتنی مار دینا تو روندہ نہیں ہے مسکراندہ ہے اوہ بلال مسکرا کے کہتا ہے اوہ امیہ ڈیٹا ظلم کر لے ہمیں سیدھے تے بھاری پتھر رکھ لے ہمیں ڈیٹا ظلم کر لے میں روتا نہیں ہوں مسکرانا تیری نظر میری مارتے ہوتی ہے میری نظر مدینے والے یارتے ہوتی ہے اس لیے آنا سونا پاک بلال ہسیا ہس کے تھے امیہ نو دسیا ہس کے امیہ نو دسیا اثر نہیں ہوندہ ظالمہ تیریاں مارا دا جدی پشتی نوکر ہاں سرکاراں دا جدی پشتی نوکر ہاں سرکاراں دا اس تے ناراض نبی ہے اس تے ناراض علی ہے اس تے ناراض نبی ہے اس تے ناراض علی ہے اوے منکر جیڑا ولیاں دے درباراں دا منکر جیڑا ولیاں دے درباراں دا جدی پشتی نوکر ہاں سرکاراں دا اور چاندے دے کربل دے کاری وہ چاندے دے کربل دے کاری ہاں چاندے دے کربل دے کاری ہو جاندے چشمے جاری لوگاں دل اور پانی بد سی سردارانا جدی پشتی نوکر ہاں سرکاراں دا پھر نامدار صاحب آپ نے خاص توجہ فرمانی ہے میرا آخری مصرے ہے اور اس مصرے پر لکھنے والے نے کمال کر دیا ہے ہمارے علاقے کے نوجوان شہر اہل سنت استاد ظفر مبین صاحب آپ لکھتے ہیں رب بھی اس سے ہو